پھر اللہ پاک اپنی رحمت کی صورت بنا کے کسی نہ کسی نبی نو دنیا تے کر دیتا ہے۔ قرآن کریم نے مسئلہ بیان کیا۔ قرآن کہتا ہے کہ حضرت مدین دے علاقے دے اندر ایک قوم ہے، اس قوم دے اندر ماپ دول کمی زیادتی کرن دا گناہ پیدا ہو گیا، جنہوں پنجابی سے کہتے ہیں لین والے وٹے ہور تے دین والے وٹے ہون لوہے دے وٹے، بلکہ ہون تے الیکٹریکل دور آ ٹھیک ہے۔ کدی ہوندا سی مٹی دے وٹے بنا کے انہاں کرے ہونے، اے ہوڑا وٹا اے کدا ہے پاجی بھی کلو دا ہے، اچھا جی اے ہوڑا وٹا رکھ کے بیچ دینا ہے، بھارا وٹا رکھ کے خرید لینا ہے۔ انہاں دے اندر جدوں اے گناہ آیا اللہ پاک نے قوم ال ویکھیا تے رب نے آکھیا اے تے میری نافرمانی پہ کردے نے، اے تے میرے تو دور پہ ہوندے نے، اے میرے گناہ کر کے نافرمانی کر کے میرے در تو دور ہو رہے نے، لیکن میری رحمت کا تقاضا ہے کہ انہاں نو گناہ کر کے جہنم وچ نہیں جانا چاہیے بلکہ نیکی کر کے جنت وچ جانا چاہیے۔ تے رب نے انہاں نو نیکی دا طریقہ شریکہ سکھان واسطے دنیا دے اندر حضرت شعیب علیہ السلام نو نبی بنا کے بھیج دیتا۔ میں ایک مثال دیتی ہے کہ جدوں کسی قوم وچ گناہ آ جائے نا ایک پھر کوئی نبی موسیٰ بن کے آوے، کوئی نبی حضرت شعیب بن کے آوے، کوئی نبی حضرت عیسیٰ بن کے آوے، کوئی نبی حضرت ابراہیم بن کے آوے، کوئی نبی اسماعیل بن کے آوے، کوئی نبی حضرت یعقوب بن کے آوے، کہ جدو گناہ سب تو زیادہ آ جائے، جدو اللہ دیا نافرمانیاں زیادہ ہو جائے، اللہ فرماتے نے وہ رحمت بھی بہتی کرن کے دل کر گئے کہ گناہ زیادہ ہو گئے تو پھر نبی آمنہ دا چل بن کے آ جاتا ہے۔ لمبی گل نہیں، میرے آقا کھڑے نے، قوم تے نظر پئی، اللہ فرماتے نے سونیا ہن انہاں گناہاں نو تو مٹانا ہے، انہاں کول جہالت ہے، تیرے کول نبوت دا نور ہے، انہاں کول جہالت ہے، تیرے کول نبوت دا نور ہے۔ چل ذرا گل شروع کر، میرے آقا کھڑے نے تے میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا، توجہ قرآن کی کہتا ہے، الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماتے نے میرے محبوب صلی اللہ علیہ وسلم میرے سونیا چل ذرا اس وادی دے اندر اپنا پیر رکھ، اے میرے رب کریم، اے میرے پروردگار، یا اللہ پاک میں محمد انہاں نال گل کراں تے تیرا دین دساں گل سمجھاواں، مینوں دس تے صحیح نہ میں انہاں نال، چونکہ معاشرہ اتنا بگڑیا ہوا ہے کہ انہاں دے اندر گناہ صرف نافرمانی والا نہیں، انہاں دے اندر گناہ صرف بڑیاں دی بے ادبی دا نہیں، انہاں دے اندر گناہ صرف صغیرہ گناہ نہیں بلکہ تے سر تو لے کے پیراں تک گناہ دی تن تن وچ ڈگے تے پھسے ہوئے نے۔ اے میرے پروردگار او گناہ ایسے نے کہ اے جناب تیرے سامنے اپنا دامن پھیلا دین، اپنی چوڑی پھیلا دین تے تو انہاں نو معاف کر دینے، پر میرے رب کریم اے تے تیرے نال شرک کری جاندے نے، انہاں تے بیت اللہ دے اندر 360 بت رکھے ہوئے نے، سجدہ تینوں کرنا چاہیدا سی، اے 360 نو کری جاندے نے، رکوع تینوں کرنا چاہیدا سی، اے 360 نو کری جاندے نے، اے نظر تیرے نام دی ہونی چاہیدی سی، اے نظراں غیراں دے نام دیاں دتی جاندے نے، چڑھاوے تیرے نام دے ہونے چاہیدے سن، اے چڑھاوے اے بتاں دے نام دے دئی جاندے نے۔ اے میرے پروردگار دس ہن میں محمد اے قوم بہت اکھڑے گناہ
بہت زیادہ نے کوئی بندہ پیراں وچ دسیا ہویا ہے کوئی بندہ گناہ دی دلدل وچ اپنے گھٹنے تک پھسیا ہویا ہے کوئی بندہ گناہ دی دلدل وچ اپنے لک تے کمر تک گریا ہویا ہے کوئی بندہ گناہ دی اس دلدل دے اندر اپنے کندیاں تک مبتلا ہے کوئی بندہ سر تک مبتلا ہے میرے پروردگار انہاں نال گل کرنا میں شروع کرن لگا پر میرے رب کریم ہن ایک گل تو بھی تے دسنا کسے نبی دی امت دے اندر ایک گناہ ہوے تے نبی موسیٰ کم آوندا ہے جے گناہ ایک ہوے تے نبی نوح علیہ السلام بن کے آوندے نے جے گناہ ایک ہوے تے نبی ابراہیم بن کے آوندا ہے ہن گناہ بہت زیادہ نے اللہ فرماتے نے محبوبہ اس لیے تے میں دنیا دے اندر تینوں نبی بنا کے کھلے ہے تے میں آکھیا سونیا رکھ تو اپنا پیر ادھر زمین تے تیرا قدم لگے گا تے ادھر میرا قرآن آکھے گا فرمایا وما ارسلناک الا رحمتا رکھ تو اپنا پیر جتھے تیرا پیر ہوئے اتھے ہی خیر ہوئے تے لاہور دے رہن والے میرا عنوان حضور علیہ السلام دا معراج شریف تے کوئی نہیں پر میں ایک جملہ دینا چاہنا اے کمال میرے نبی دیا قدمان ہوئے اے عظمتہ میرے محبوب دیا پیرانو اللہ نے عطا کی دیا نے اللہ فرمانے نے سنیا جتھے تیرا پیر ہوئے اتھے ہی خیر ہوئے تے جے تیرا پیر زمین تے لگ جائے تے خیر ہو جاندی ہے جے قدم عرشہ وال اٹھ جائے تے سیر ہو جاندی ہے انہوں قرآن نے کر کے بیان کیتا ہے فرمایا سبحان اللہ اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى میرے معزز سامعین کیسا منظر ہوئے گا ادھر میرے محبوب علیہ السلام آپ نے قدمین شریفین اینج کر کے براق پہ آئے نے پہلا آسمان نبی دیا پیرا تھلے دوجا آسمان محبوب دیا پیرا تھلے تیسرا آسمان میرے نبی دیا قدمہ تھلے چوتھا آسمان پیرا تھلے پانچواں چھٹا ساتواں سدرۃ المنتہا سارے آسمان میرے نبی دیا پیرا تھلے نے اس زمین تے میرے محبوب دا ایک پروانہ اینج کر کے نالے میرے نبی دیا پیرا ول تک دے تے نالے جھوم کے کہندا ہے کہ شاہ کونین کی جب سواری سارے آنکھوں تے میں شیر پڑھاں گا بیوی تیرے باہر بیٹھے ہو وہ بھی بولو شاہ کونین کی جب سواری چلی آسمان اور زمین تک صفحے بچھ گئی آسمان اور زمین تک صفحے بچھ گئی اور انبیاء سبحان اللہ انبیاء آ گئے مرسلی آ گئے مقتدی آ گئے تو امام آ گیا مقتدی آ گئے تو امام آ گیا میرے معزز سامعین جی کل امامت دی آئی گئی ہے تے آخر میں تینوں امام بھی دکھاواں اس امام دے مقتدی بھی دکھاواں تسی فاروقیہ مسجد دے اندر جناب والا نماز پڑھنا ہو تے امام
امامت مولانا بشیر صاحب کرن بادشاہی مسجد دے اندر لوکی نماز پڑھن آن تے امامت مولانا عبدالخبیر آزاد صاحب کرن نانا فیشن مسجد دے لوکی نماز پڑھن آن تے امامت کاری قاسم جان صاحب کر دین آنے تینو امام دکھامال تے نارے مقتدی دکھامال امام ہونے حرم پاک دار امام ہونے مسجد نبوی دار ایک امام انہوں آمنہ دا چند کہنے نے انہوں عبداللہ دا در یتیم کہنے نے انہوں بدر تجا کہنے نے انہوں شمس الزہا کہنے نے انہوں جانے دو عالم کہنے نے انہوں رحمت دو عالم کہنے نے اوہ جے امام میرا مصطفیٰ بن کے عمر تو چل پیچھے ذرا نمازی تک امامت والے مسلح تھے آمنہ دا چند کھڑا ہے تے پیچھے ابو بکر بھی کھڑا ہے میرے آقا امامت دے مسلح تھے تے مقتدی بن کے عمر کھڑے نے میرے آقا امامت دے مسلح تھے مقتدی بن کے عثمان کھڑے نے میرے آقا مسلح امامت دے مقتدی بن کے علی کھڑے نے تے پھر میں نو ایک کہن دینا کہ او دیوانے دیوانہ صحابہ دا توجہ ہے توجہ یہ شعر پڑھ دیا چلو پھر ایک کری ذرا ایڈوانس سبحان اللہ میں دعا دینا یا اللہ جڑا اچھی سبحان اللہ کہ انہوں مدینے لے جا ماشاءاللہ ہن توجہ او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا اور او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا میرے آقا مسلح دے کھڑے ہو جان پیچھے نبی دے یار کھڑے نے تے جامعہ جناب والا جامعہ مسجد فاروقیہ دے اندر آن والے جے طالب علم توجہ ہوئے تے میرے ذرا ایک کہن دینا میں آکھیا میرے پروردگار اے تیرے نبی دے بڑے وفادار نے اے تیرے نبی دے بڑے جانشار نے تیرا نبی مکے وچ ہوئے اے مکے وچ ساتھ نہیں چھڑ دے تیرا نبی مدینے وچ ہوئے اے مدینے وچ ساتھ نہیں چھڑ دے تیرا نبی بدر وچ ہوئے اے بدر وچ بھی ساتھ نہیں چھڑ دے تیرا نبی احد وچ ہوئے احد وچ بھی ساتھ نہیں چھڑ دے نانا پروردگار رات کی عبادت کی ہوئے پھر بھی ساتھ نہیں چھڑ دے رات ہوئے ہجرت دی رات ہوئے ہجرت دی تے باقی ایک ایک کر کے مدینے ٹر جان تے ابو بکر تیرے نبی دے نال ٹر پڑے نارے نبی دے نال ٹرے تے نارے کہن والا اپنے لفظاں وچ کہندا ہے ابو بکر نے جھوم کے آکھیا ہوے گا کہ ساڈی اے حیاتی دا معیار ہونا چاہیے ساڈی اے حیاتی دا معیار ہونا چاہیے اے رب دے رسول نال پیار ہونا چاہیے ماشاءاللہ نعرہ تکبیر شان صحابہ عظمت صحابہ گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر توجہ ہے اے سنو ذرا ایک ایک کر کے سارے ٹر گئے مدینے پیچھے 700 900 یا جنیاں 300 ننگیاں تلواراں میرے نبی دے دشمن بن کے بیٹھے نے